ساڈا معاہدہ اجے تک مکمل طور اتے طے نہیں ہویا۔ معاہدے نوں اجے تک کسے نے نہیں ویکھیا، نہ ہی کوئی جاندا ہے کہ اس معاہدے وچ کی ہے۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دے سوشل میڈیا اتے بیانات۔ لکھیا، ایران دے نال حتمی معاہدہ ہون تک ناکابندی برقرار رہوے گی۔ اپنے نمائندیاں نوں کہہ دتا، معاہدے لئی جلدبازی نہ کرن۔ ایران دے نال معاہدہ کیتا تے اوباما دے دور دے برعکس چنگا معاہدہ ہووے گا۔ مذاکرات تعمیری انداز وچ اگے ودھ رہے نیں۔ ایران ڈیل توں متعلق خبر چنگی ہی ہووے گی۔ ایہہ مکمل طور اتے میرے اتے منحصر ہے۔ ٹرمپ دا مشرق وسطیٰ دے سارے ملکاں تے حمایت تے تعاون اتے اظہار تشکر۔ لکھیا، مشرق وسطیٰ دے ملک ابراہیم اکارڈ دا حصہ بنن تے تعاون ہور پکا ہوئے گا۔ کی پتہ ایران وی ابراہیم اکارڈ وچ شامل ہونا چاہندا ہے۔ ٹرمپ نے جنگی جہاز دے تھلے میزائل دی تصویر جاری کر دتی۔ میزائل اتے لکھیا کہ اس معاملے اتے توجہ دین دا شکریہ۔ سوشل میڈیا اتے اک ہور AI تصویر وی شیئر کیتی۔ تصویر اتے ایڈیوس دا لفظ لکھیا ہویا ہے۔ ایرانی کشتیاں دی تباہی دے مناظر نظر آ رہے نیں۔ ہسپانوی زبان وچ ایڈیوس لفظ دا مطلب گڈ بائے یا الوداع ہے۔ ایران دے صدر مسعود پزشکیان دا آکھنا ہے کہ دنیا نوں یقین دوان لئی تیار ہاں، جوہری ہتھیار حاصل کرن دی خواہش نہیں۔ ساڈا مذاکراتی وفد اپنے ملک دی عزت تے وقار اتے کوئی سمجھوتہ نہیں کرے گا۔ امریکی صدر ٹرمپ نے ایرانی صدر دا بیان ری شیئر کیتا۔ ترجمان خاتم الانبیاء ہیڈکوارٹر ابراہیم ذوالفقاری نے آکھیا، ڈیل ہوئی تاں وی آبنائے ہرمز ساڈے کنٹرول وچ رہوے گی۔ ٹرانزٹ اوقات، میری ٹائم لائسنساں دا اجرا ایرانی حکام ہی کرن گے۔ آبنائے ہرمز دوبارہ کھول دتی جائے گی۔ ایران بحری جہازاں توں کوئی ٹول نہیں لوے گا۔ ایران اپنی بچھائی ہوئی مائنز ہٹاوے گا تے جواب وچ امریکہ ایران دی ناکابندی ختم کرے گا۔ ایران نوں آزادانہ تیل ویچن دی اجازت دیوے گا۔ امریکی میڈیا امریکہ ایران مجوزہ مفاہمتی یادداشت دے اہم نکات سامنے لے آیا۔ امریکی عہدیدار دے مطابق ایہہ سب کجھ مجوزہ ڈیل دے تحت جنگ بندی وچ 60 روز دی توسیع دے دوران ہووے گا۔ امریکی عہدیدار دے مطابق مفاہمتی یادداشت وچ ایہہ وعدہ شامل ہووے گا، ایران کدی جوہری ہتھیار حاصل کرن دی کوشش نہیں کرے گا۔ جنگ بندی دے دوران جوہری پروگرام اتے مذاکرات ہون گے۔ امریکی فوجی حتمی معاہدہ طے پان تک خطے وچ موجود رہن گیاں۔ اسرائیل حزب اللہ جنگ بندی the frame work we شامل۔ ایران امریکہ معاہدے دے امکانات، عالمی منڈی وچ خام تیل دیاں قیمتاں وچ 5% تک کمی۔ برینٹ کروڈ آئل 4.48% دی کمی دے بعد 98.90 ڈالر فی بیرل وچ فروخت۔ امریکی WTI crude oil دی قیمت وچ 4.58% کمی، فی بیرل 92.18 ڈالر وچ وکن لگ گیا۔ And achieve milestones which are need of the hour. And we have in this hall great enterprises, great business and entrepreneurs who have great expertise in agriculture, in IT, developing special economic zone, industries, innovation, R&D. All this has great importance for our two countries. And today, here we are. Everything is now being operated through digitization, and China excels in this field more than any other country in the world. I would like to appreciate your wonderful contribution. President Xi Jinping is a visionary leader who has, over these years, made China as an world-class economic and military power. Pakistan نوں قرضے نہیں، مہارت تے سرمایہ کاری چاہیدی ہے۔ وزیراعظم شہباز شریف دی چینی بزنس میناں نوں پاکستان وچ سرمایہ کاری دی دعوت۔ آکھیا، پاکستان وچ معدنیات دے وڈے ذخائر نیں۔ کراچی وچ 6000 ایکڑ تے world class special economic zone بنا رہے ہاں۔ چین وچ business to business investment conference نال خطاب وچ آکھیا، پاکستان ترقی دے سفر وچ چھیتی چین دا ہم قدم ہووے گا تے پاکستان تے چین وچکار 7 ارب ڈالر توں ودھ دے معاہدیاں اتے دستخط۔ مختلف شعبیاں وچ تعاون تے فروغ لئی مفاہمتی یادداشتاں تے علی بابا ہیڈکوارٹر دا وی دورہ۔ علی بابا تے پاکستان وچ طویل مدتی تعاون دے معاہدے اتے وی دستخط۔ علی بابا گروپ دے ایگزیکٹو چیئرمین ولوں وزیراعظم دی تعریف۔ شہباز پیٹ آکھیا کہ ہانگژو وچ مختلف چینی کمپنیاں دے عہدیداراں نال وی ملے۔ وزیراعظم دا ہانگژو دا دورہ مکمل، بیجنگ اپڑ گئے۔ بیجنگ وچ وزیراعظم چینی صدر ہم منصب سنے اعلیٰ حکام نال ملاقاتاں کرن گے۔ سی پیک فیز 2 دے تحت مختلف شعبیاں وچ تعاون دے فروغ اتے گل بات ہووے گی۔ نائب وزیراعظم اسحاق ڈار نے آکھیا ہے کہ پاک چین B2B شراکت داری 13 ارب ڈالر ہووے گی۔ ہن تک 300 سے ودھ MoUs تے درجناں جوائنٹ وینچرز طے پا چکے نیں۔ پاک چین دوستی ہر آزمائش تے ہمیشہ پوری اتری۔ وفاقی وزیر شزہ فاطمہ بولی، پاکستان قابل اعتماد ڈیجیٹل معیشت بن گیا، جدید ڈیجیٹل انفراسٹرکچر بن رہیا ہے۔ اٹھ عرب تے مسلم ملکاں دے فلوٹیلا ارکان نال ناروا سلوک دی مذمت۔ پاکستان، قطر، UAE، سعودی عرب، ترکیہ، انڈونیشیا، اردن، مصر شامل۔ اعلامیہ دے مطابق اسرائیلی وزیر دا رویہ ذلت آمیز تے ناقابل قبول ہے۔ ایہہ اسرائیل دیاں ذمہ داریاں دی واضح خلاف ورزی ہے۔ فلسطینی علاقے وچ انسانی حقوق تے قیدیاں دے وقار دے تحفظ تے زور۔ فرانس نے اسرائیلی وزیر بن گویر تے داخلے تے پابندی لا دتی۔ فرانسیسی وزیر خارجہ نے آکھیا، غزہ فلوٹیلا کارکناں نال ناروا سلوک تے کارروائی کیتی۔ یورپی یونین نال وی بن گویر تے پابندی لان دا مطالبہ۔ امریکہ دا لبنان دی حکومت دی بھرپور حمایت دا اعلان۔ امریکی وزیر خارجہ مارکو روبیو نے آکھیا کہ امریکہ لبنان دی جائز حکومت دے نال مضبوطی نال کھڑا ہے۔ لبنان عملداری بحال تے عوام لئی بہتر مستقبل تعمیر کرے۔ حزب اللہ دی تشدد تے حکومت ڈگان دیاں دھمکیاں کامیاب نہیں ہون دیواں گے۔ اوہ دور ختم ہو گیا جدوں اک دہشت گرد گروہ نے پورا ملک یرغمال بنا رکھیا سی۔ کوئٹہ وچ چمن پھاٹک دے نیڑے دھماکہ، 14 بندے شہید، جاں بحق تے زخمیاں وچ خواتین تے بچے وی شامل۔ دھماکے نال رہائشی آبادی شدید متاثر۔ متعدد قریبی گھراں، گڈیاں تے دیگر املاک نوں نقصان۔ سیکیورٹی فورسز نے علاقے نوں گھیرے وچ لے لتا۔ معاون وزیر اعلیٰ بلوچستان شاہد رند نے آکھیا، دہشت گرداں نے نہتے شہریاں نوں نشانہ بنایا، تحقیقات دا عمل جاری ہے۔ صدر مملکت آصف زرداری تے وزیراعظم شہباز شریف دی کوئٹہ دھماکے دی شدید مذمت۔ آکھیا، اسی دہشت گردی نوں جڑ توں اکھاڑ سٹن لئی پرعزم ہاں۔ سابق وزیراعظم نواز شریف نے آکھیا کہ بلوچستان وچ معصوم جاناں اتے ہون والا بزدلانہ وار پوری قوم دے دل اتے حملہ ہے۔ چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو زرداری نے آکھیا کہ بزدلانہ دہشت گرد کارروائیاں پاکستانی قوم دے عزم نوں کمزور نہیں کر سکدیاں۔ وزیر اعلیٰ پنجاب مریم نواز نے آکھیا، وطن دے جریح جواناں تے بے گناہ شہریاں دی قربانیاں ضائع نہیں جانگیاں۔ شہداء دے خون دے مقروض ہاں، فتنہ الہندوستان تے دہشت گرداں نوں منطقی انجام تک پہنچاواں گے۔ وزیر اعلیٰ بلوچستان سرفراز بگٹی پرعزم۔ وفاقی وزیر داخلہ محسن نقوی تے وزیر اعلیٰ بلوچستان دی زیر صدارت اجلاس۔ آئی جی بلوچستان نے دھماکے دی رپورٹ پیش کیتی۔ محسن نقوی نے آکھیا، درندیاں نے معصوم لوکاں نوں نشانہ بنا کے بدترین سفاکیت دا مظاہرہ کیتا۔ شہداء دی عظیم قربانیاں نوں ہمیشہ یاد رکھیا جاوے گا۔ وزیر اعلیٰ سرفراز بگٹی نے آکھیا کہ شہداء دے خانداناں نوں تنہا نہیں چھڈاں گے۔ وزیر اعلیٰ بلوچستان دا سول ہسپتال کوئٹہ دا دورہ۔ سرفراز بگٹی نے کوئٹہ دھماکے وچ زخمیاں دی عیادت کیتی۔ کوکین کوئین انمول عرف پنکی دے تانے بانے ملزم ارمغان نال وی ملن لگے۔ مصطفیٰ عامر قتل کیس which گرفتار ارمغان توں ناقص تفتیش دا پول کھل گیا۔ ذرائع دے مطابق ملزم ارمغان دی گرفتاری دے بعد وڈے منشیات نیٹ ورک the انکشاف سامنے آیا۔ کارروائی دے دوران اداکار دے پتر ساحر حسن نوں وی گرفتار کیتا گیا۔ ساحر حسن توں تفتیش دے بعد کوکین ڈیلر ملزم فیضان عرف فیضی نوں گرفتار کیتا گیا۔ کوکین ڈیلر نے پچھلے ورھے 6 مارچ نوں انمول عرف پنکی نوں گینگ دا سرغنہ بنایا سی۔ ڈرگ کارٹل دے خلاف ناقص کارروائی دی وجہ نال پنکی دا گینگ ڈھلیا۔ کراچی وچ ڈاکوآں نے اک ہور جان لے لئی۔ پیر آباد وچ موٹر سائیکل کھوہن دے دوران مزاحمت تے نوجوان قتل۔ 18 سالہ ابراہیم موٹر سائیکل تے گھروں نکلیا سی۔ پیدل چلدے دو ڈاکوآں نے گولیاں مار کے نویں موٹر سائیکل کھوہ لئی۔ چلدے ورھے ہن تک 36 شہری ڈکیتی مزاحمت اتے مارے جا چکے۔ ڈاکوآں دی فائرنگ نال سینکڑیاں بندے زخمی وی ہوئے۔ علیمہ خان دا بیرسٹر گوہر تے سہیل آفریدی اتے الزام۔ بانی پی ٹی I دی بہن دا ایکس اتے بیان، لکھیا کہ بیرسٹر گوہر تے سہیل آفریدی نے محسن نقوی نال ملاقات کیتی۔ ساڈے خاندان نوں اس ملاقات دا کوئی علم نہیں۔ ملاقات وچ خاندان دا کوئی وی رکن موجود نہیں سی۔ ایم کیو ایم رہنما فاروق ستار نے چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو اتے تنقیدی نشتر چلا دتے۔ کراچی وچ دوجیاں جماعتاں دے کارکناں دی ایم کیو ایم وچ شمولیت دی تقریب نال خطاب وچ آکھیا، بلاول بھٹو دی گل بات سنی تے انج لگیا جیویں کوئی پریشان حال رہنما گل کر رہیا ہے۔ کراچی نوں پی پی دے بدترین تے کرپٹ حکمرانی دے دور توں نجات دیوانا پئے گی۔ مناسک حج دا آغاز، عازمین دے قافلے منیٰ اپڑنا شروع۔ حج دا رکن اعظم وقوف عرفہ کل ہووے گا۔ پاکستان توں 1,18,000 توں ودھ عازمین سعودی عرب اپڑ چکے۔ منیٰ تے عرفات وچ سخت گرمی۔ سعودی محکمہ موسمیات دے مطابق درجہ حرارت 45 توں 47 ڈگری سینٹی گریڈ تک جا سکدا ہے۔ سایہ دار تھاواں، مفت فین تے طبی سہولیات وچ وادھ۔ ملک بھر دیاں مویشی منڈیاں وچ رش، جانوراں دی خریداری عروج اتے، قیمتاں چوریاں توں وی ودھ تیز۔ جنہوں جانور مل گیا، اوہ خدمت وچ لگ گیا۔ گلی محلیاں وچ وی رونقاں، بچے بکریاں تے چھتریاں نوں پھڑان دے مشن اتے لگ گئے۔ موٹے تازے جانور ہر کسے دی توجہ دا مرکز، اونٹاں نے وی رونقاں لا دتیاں۔ قصاب آپ جناب بن گئے، نخرے آسماناں اتے اپڑ گئے۔ ککڑیاں دا گوشت ویچن والے موسمی قصاب وی میدان وچ آ گئے، ریٹ we عجیب و غریب کر دتے۔ چھریاں ٹوکے تیز کرن دا کاروبار تیز۔